فمحمدنا هو سيدنا فالعز لنا لإجابته الله والله والله والله. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. سبح للہ ما فی السماوات وما فی الارض وہو العزیز الحکیم. یہ سورت نمبر 61 ہے. اس سورت کا نام ہے سورت الصف. صف کا مطلب ہے لائن. اس سورت نو پڑھن تو پہلے اگر یہ آیت نمبر 9 نو پہلے سمجھ لیا جاوے تو پھر سورت نو سمجھنا بھی آسان ہو جاتا ہے، تو پورے قرآن شریف نو سمجھنا بھی آسان ہو جاتا ہے، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو سمجھنا بھی آسان ہو جاتا ہے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی سیرت کافرانی بھی لکھی، مسلمانوں نے بھی لکھی، پر ایک عام کنفیوژن سارے سامنے آتا ہے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی سیرت سمجھ نہیں آئی. کافر تو خیر ہوئی کافر. ایچ جی ویلز رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے بارے لکھتا ہے کہ محمد failed as a prophet معاذ اللہ صلی اللہ علیہ وسلم but succeeded as a statesman. کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایک نبی دی حیثیت نال معاذ اللہ فیل ہو گئے، پر ایک سیاستدان دے طور تے بہت کامیاب ہوئے. مونٹگمری واٹ 2 والیومز حضور صلی اللہ علیہ وسلم کی سیرت لکھتا ہے. محمد ایٹ مکہ صلی اللہ علیہ وسلم اور محمد ایٹ مدینہ صلی اللہ علیہ وسلم، اور ایک کنٹراسٹ دکھاتا ہے کہ اے ہو رہے تے اے ہو رہے. حالانکہ وہ سارا ایک ہی ہے. اگر یہ آیت سمجھ آ جاوے کہ اللہ نے اپنے پیغمبر کو بھیجا کیوں سی، تو پھر ساری گلاں سمجھ آ جاندیاں. میں عرض کر چکیا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم غار حرا دے وچ کی غور و فکر کرتے رہے کہ آپ دی 40 سالہ زندگی تو پتہ لگتا ہے کہ ایک چیز دے وچ آپ پریشان سن، آپ نو راہ نہیں سے لب رہا کہ میں کی کراں. انسان دی خدمت کرنا چاہتے سن پر راہ نہیں سے لب رہا، تو اللہ نے راہ دس دی کہ راہ اے جے. قرآن شریف انہوں تے اتار دیتا اور کیا کہ فذکر بالقرآن من یخاف وعید. ایک کام غریباں دی انجمن بنا کے، غریب پارٹی بنا کے، یا بھکھیاں دی پارٹی بنا کے، یا مظلوماں دی پارٹی بنا کے نہیں ہونا، تے ظلم تے بھکھ تے ننگ دے خلاف نعرے لا کے بھی نہیں ہونا. یہ طریقہ ہے جے کہ میں تانوں 3 گلاں دس رہا. نمبر 1، میں سارے انساناں دا رب ہاں، مالک ہاں، اور تسی اے نبی صلی اللہ علیہ وسلم میرے بھیجے رسول ہو، اور تاڑے رسول ہون دا ثبوت یہ قرآن شریف ہے. جڑا نہ منے وہ یہ ورگا قرآن شریف لے آوے یا یہ ورگی کوئی ایک صورت ہی لے آئے. اور تیسرا نظریہ، تیسری گل کہ زندگی کل زندگی نہیں، تسی مرن تو بعد دوبارہ زندہ ہونا ہے، اپنے رب دے سامنے پیش کیتا جانا. یہ 3 گلاں سناندے رہو بار بار. قرآن شریف دے وچ جو کچھ تہاڈے تے نازل کر رہے ہیں پڑھ پڑھ کے سنائی جاؤ سنائی جاؤ سنائی جاؤ سنائی جاؤ. جڑے لوگ تہاڈی گل من لین، تانوں اللہ دا رسول من لین تے تہاڈی لیائی ہر گل نوں من لین، تسی انہاں نوں اکٹھیاں کرو تے انہاں دے وچ گل پاؤ کہ تسی میرے آکھے لگنا. میری گل تانوں چنگی لگے بھاویں پیڑی لگے، تسی میرے آکھے لگو. اور سب تو بڑا حکم جڑا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دیتا اپنے منن والوں نوں، وہ ایسی کہ بھاویں تہاڈے نال جو مرضی ہو جاوے، تہاڈیاں بوٹیاں کر دی جان، تہاڈیاں کھلاں ادھیڑتیاں جان، تانوں اگ سٹتا جاوے، جو مرضی ہو جاوے، تسی اگوں ہاتھ نہیں چکنا تو زبان بھی اپنی بند رکھنی ہے.
نبی صلی اللہ علیہ وسلم دے اتنے کوئی تشدد نہیں ہو سکیا، اس واسطے کہ 10 سال تک آپ دا خاندان بنو ہاشم آپ دے پیچھے رہا، جدوں تک ابو طالب زندہ سی، وہ خاندان دا وڈا سی، پینچ سی، انہیں کسی نے نیڑے نہیں آن دیتا۔ نبوت دے 10ویں سال جدوں شیب ابی طالب تو باہر آئے تے ابو طالب مر گیا، اس تو بعد ابو لہب خاندان دا سربراہ بنیا، وہ پہلے دن تو دشمن سی، انہیں نبی صلی اللہ علیہ وسلم نو خاندان چو کٹتا، خاندان چو کٹیا تو ہن آپ مکے چ نہیں سن رہ سکتے، اس وقت مکہ ایک خاندان دا شہر سی۔ آپ طائف گیا، اتنے جو کچھ ہویا تمہیں پتہ ہے۔ اس تو واپسی تے آپ نے اللہ تعالیٰ دے نال ایک شکوہ کیتا کہ یا اللہ مینوں ایک کام دے کے بھیجیا تو وہ دے مطابق وسائل نہیں دیتے، مینوں نہ طاقت دیتی، اچھا پر جے تو راضی ہے تو میں بھی راضی ہوں، مینوں کوئی گلہ نہیں۔ اللہ نے معراج تے بلایا اور یہ یقین دوایا کہ میں تیرے نال ہوں، فکر نہ کر، اور اس تو بعد پھر اللہ نے رستہ کھولیا، یعنی اسے کام دا رستہ اللہ نے خود کھولیا کہ اس سال جڑا حج آیا، یعنی نبوت دے 11ویں سال دا حج، وہ مدینے تے آئے ہوئے 5-6 بندیاں دے نال نبی صلی اللہ علیہ وسلم نے ملاقات کی تھی تے آپ نے انہوں نے اپنا تعارف کرایا، وہ ایمان لے آئے۔ اگلے سال 12 بندے آئے، ایک استاد لے گیا، مصعب بن عمیر نو آپ نے بھیجتا اور بیعت کی تھی کہ چنگیاں گلاں تیرے آکھے بھی لگاں گے۔ تیسرے سال یعنی نبوت دے 13ویں سال جڑا حج آیا، وہ 75 بندے آئے اتوں، تو ایک دعوت لے کے آئے کہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم تنوں تاڑے خاندان والے نے کٹ دیتا خاندان وچوں، آؤ اسی تنوں اپنا پتر بنانے ہیں، تنوں اس طرح ہی سمجھا گے جس طرح ساڑے خاندان ہی پیدا ہونے والے بچے ہوندے ہیں، تاڑے نیڑے نہیں کسی نے لگن دیاں گے، جو ساڑے کو آ جاؤ۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہوں دی دعوت قبول کر لی، اور نبوت دے 14ویں سال ربیع الاول دے وچ، یعنی اس سال دے 3 مہینے محرم صفر تے ربیع الاول، اللہ دے پیغمبر مکہ چھڈ کے مدینے چلے گا۔ اس تو بعد اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نویں سروں دعوت دینی نہیں شروع کی تھی کہ نمی آبادی مل گئی، یہودیاں دے 3 قبیلے ہو گئے تے سارے اوس اور خزرج بھی علیہ السلام نہیں لے آئے۔ اللہ تعالیٰ نے راہ کڈی تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے سمجھایا کہ ہن تسی مکے دا رخ کرو، اور حضور صلی اللہ علیہ وسلم نے مدینے نو سیٹ کر کے مسجد بنائی، مواخات قائم کیتی، بھائی چارہ قائم کیتا تے یہودیاں نال معاہدہ کیتا۔ تو اس بعد آپ نے 1 سال دے وچ، یعنی 4 مہینے تو ویسے ہی حرمت دے مہینے، وہ چھڈ کے ہر مہینے ایک مہم بھیجی، فوجی مہم، اور قریش نے دسیا کہ میں جیندہ، میں مریا نہیں، اور تاڑے تجارتی رستے میرے سجے کھوبے لنگدے تو میں انہوں نے کٹ سکنا۔ جدو یہ مہم روانہ ہوئیاں تو ہن قریش نو پیا پسو، تو یہ جرت محمد دی ساڈے قافلے نو روکدا، تو ایک آزادہ لشکر لے کے انہوں دی موت نے آواز دیتی انہوں نے، تو ایک آزادہ لشکر لے کے لڑن آ گیا۔ یہ بدر دی لڑائی ہوئی۔ بدر دی لڑائی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے خود پلان کیتی سی، یہ آپ دی منصوبہ بندی دا حصہ سی، اور پھر اگے جو کچھ ہوا تمہیں پتہ ہے۔ اگر وہ مقصد سامنے ہوئے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا تو ساریاں گلاں سمجھ جاندیاں، ورنہ تن معلوم ہو گیا کہ اچھا وہ مذہبی طور پہ کامیاب نہیں ہوئے تو پھر سیاسی بن گئے، نہیں، یہ سب اللہ تعالیٰ دے وہ طریقے اج بھی کی ہے۔ اللہ دا دین مڑ کے غالب ہونا ہے انشاءاللہ تعالیٰ، کتوں غالب ہونا ہے سانوں کوئی پتہ نہیں، اللہ رستے اج بھی کڈے گا۔ اس آیت کے بارے میں دس دیا کہ شاہ ولی اللہ رحمۃ اللہ علیہ نے اس آیت نو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ نو پورے قرآن شریف دا
محور قرار دیتا ہے کہ سارا قرآن شریف اس آیت دے گرد گھومتا ہے۔ مولانا بدر سندھی رحمۃ اللہ علیہ نے اس آیت نو اسلامی انقلاب دی بنیاد قرار دیتا ہے۔ تو استاد مکرم ڈاکٹر اسرار احمد صاحب رحمہ اللہ تعالی وہ یہ فرماتے سن کہ سیرت النبی سمجھ نہیں آ سکتی جو تک اس آیت نو نہ سمجھو۔ تو فرمایا سبح للہ ما فی السماوات و ما فی الارض، آسمانات زمین دی ہر شے اللہ تعالیٰ دی تسبیح کر دی ہے، وہو العزیز الحکیم، تو غالب تے حکمت والا ہے۔ یا ایھا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون، ایمان والے ہو کیوں کہندے ہو جو کردے نہیں۔ کبر مقتا عند اللہ ان تقولوا ما لا تفعلون، اللہ دے غصے نو پڑکان والی گل ہے کہ تسی او کہو جڑا کردے نہیں۔ ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا، اللہ تعالیٰ اپنے انہاں بندیاں نال پیار کردا ہے جڑے او دے رستے چ ایک سیسا پیائی ہوئی دیوار بن کے جنگ کرتے ہیں۔ انہاں چارہ آیتوں کٹھا پڑھو کہ آسمان تے زمین دی ہر شے اللہ دی تسبیح کر دی ہے، اللہ نے انہوں نے پیدا ہی تسبیح واسطے کیتا ہے۔ لیکن انسان نو اللہ نے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ مسلمان یہ من بھی لینا ہے کہ ہاں اللہ نے میں نے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، اور مسلمان تے بھی اللہ نے تسبیح فرض کیتی کہ اللہ نو یاد کریا کرو، اللہ دی تسبیح کریا کرو۔ لیکن اگر اسی غور کریے تو مسلمان دی ویسے تو ہر ویلے اللہ دی تسبیح کرتی رہنی چاہیے، لیکن جڑی باقاعدہ تسبیح اللہ نے اپنے بندیاں تے فرض کیتی ہے، مسلماناں تے فرض کیتی ہے، نبی صلی اللہ علیہ وسلم دے منن والیاں تے فرض کیتی ہے، وہ نماز ہے۔ تے نماز دے وچ کئی تسبیح ہیں، سبحان ربی العظیم بھی اللہ دی تسبیح ہے، سبحان ربی اللہ بھی اللہ دی تسبیح ہے، سمع اللہ لمن حمدہ بھی اللہ دی تسبیح ہے۔ سب تو زیادہ جڑی تسبیح نماز دے وچ ہے بار بار وہ اللہ اکبر ہے۔ غور کرو کہ ایک اذان دے وچ 6 باری اللہ اکبر دا نعرہ لایا جاندہ، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اور اخیر تے پھر اللہ اکبر لا الہ الا اللہ۔ اور ساڈی نماز دی پہلی رکعت 6ویں واری اللہ اکبر کہن تے مکمل ہوندی ہے، یعنی اللہ اکبر، پھر رکوع جان لگے اللہ اکبر، پھر سجدہ پہلا سجدے تے جان لگے اللہ اکبر، پہلے سجدے تے اٹھتے ہیں اللہ اکبر، دوسرے سجدے جانے ہیں اللہ اکبر، اور پھر دوسرے سجدے تے اٹھ کے اللہ اکبر، پہلی رکعت مکمل ہوئی۔ سب تو زیادہ جڑی تسبیح نماز دے وچ آندی ہے وہ اللہ اکبر ہے۔ اللہ اکبر دا کی مطلب ہے؟ اللہ سب تو بڑا ہے۔ پر جی بندہ زبان نہ کہے جا رہے ہوئے کہ اللہ بڑا ہے، اللہ سب تو بڑا ہے، اللہ سب تو بڑا ہے، اللہ سب تو بڑا ہے، تے آسے پاسے دیکھیے تو اللہ کدھر بھی بڑا نظر نہ آئے۔ دو قسم دے مسلمان ہو جان گے، ایک وہ مسلمان جڑے سمجھتے ہیں کہ بس اسی زبان نہ اللہ اکبر دے نعرے لائی جا رہے ہیں تے اسے اللہ دی تسبیح دا حق ادا کر رہے ہیں۔ ایک وہ مسلمان ہیں جڑے اللہ نو وڈیاں کرن واسطے لڑن گے مرن گے۔ اللہ نو پیار کہنا دے آندا ہے تے اللہ نو غصہ کدے تے آندا ہے، یہ بڑا کھل کے سامنے آ رہا ہے اتنے کہ جس تک اللہ دی تسبیح دا تعلق ہے، زبان نہ تسبیح، وہ تو اس کائنات دی ہر چیز کر رہی ہے۔ پر اے مسلمانوں، تانوں اسی تسبیح واسطے پیدا نہیں کیتا، اسی تانوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اور اپنے نام نو اچا کرنے واسطے پیدا کیتا ہے کہ جڑی گل زبان نہ کہندے ہو اللہ اکبر، اللہ نو وڈا کرنے واسطے زور لاؤ، اپنا سب کچھ لا دیو، جان بھی مار دیو، پیسہ بھی لا دیو کہ اللہ دا نام اچا ہو جاوے۔ تو فرمایا یا ایھا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون، کیوں کہندے ہو جڑے کردے؟ زبان نہ وہ اللہ اکبر کہندے ہو تو اللہ نو وڈا کرنے واسطے محنت نہیں کردے، زور نہیں لاندے۔ اللہ نو غصہ آندا ہے انہاں لوگاں تے جڑے او گل کہندے جڑے کردے نہیں۔ اللہ نو پیار انہاں تے آندا ہے
جڑے اللہ انہوں اکبر کرن واسطے لڑتے ہیں اللہ کے دشمنوں کے نال اور جان مار کے لڑتے ہیں، پیچھے نہیں ہٹتے، اس طرح کھلوندے ہیں دشمن کے سامنے کہ مر جاندے ہیں لیکن پیچھے نہیں ہٹتے، اپنی لین نہیں توڑ دے، دشمن وچ کسن نہیں دیندے، انہوں نے اللہ تعالیٰ پیار کرتا ہے۔ اور وہی جڑی آیت آخری وہ سامنے رکھو، صحابہ دی زندگیاں سامنے رکھو تو پھر سمجھ آتا کہ اللہ تعالیٰ اپنے پیغمبر دے صحابیاں دے نال پیار کرتا سی۔ اردو دے کچھ شعر میں تمہیں سنا دیاں، برا نہ بنا ہوتا۔ علامہ اقبال یہ دو رباعیاں، پرواز ہے دونوں کی اسی ایک فضا میں، کرگس کا جہاں اور ہے شاہی کا جہاں اور، گد بھی تو عقاب بھی وہ ایک ہی ہوا دے وچ فضا دے وچ اڑ دیں، لیکن عقاب اپنا شکار آپ کر کے تے کھاندا ہے تے گد مردار کھاندی ہے، وہ ہور کسے دنیا چے تے وہ ہور کسے دنیا چے۔ الفاظ و معانی میں تفاوت نہیں لیکن ملا کی اذاں اور مجاہد کی اذاں اور۔ مولوی بھی مسجد دے وچ اللہ اکبر لاؤڈ سپیکر تے کہہ رہا تے مجاہد میدان جنگ جا کے اللہ اکبر دا نعرہ لاندا۔ مولوی دی آواز نال کچھ نہیں ہوندا، لیکن جدوں چار بندے باہر سڑک تے نکل کے اللہ اکبر دا نعرہ لان تے واشنگٹن بھی ہل جاندا ہے، ماسکو بھی ہل جاندا ہے تے لندن بھی ہل جاندا ہے۔ کیوں؟ یہ جڑے باہر نکل کے اللہ اکبر نعرہ لا رہے ہیں، اے ہلا رہے ہیں انہوں کہ وڈا تو نہیں، وڈا اللہ ہے۔ جدو بش جونیئر دا الیکشن سی جس دن، تو میں اس دن لندن سا، تو ہیڈ لائن سی ٹی وی دے ہوتے، ٹوڈے اٹ ول بی ڈیسائیڈڈ ہو از دا موسٹ پاورفل مین آن ارتھ۔ آج پتہ لگ جائے گا کہ زمین تے سب تو طاقتور بندہ کیڑا ہے۔ تو اللہ اکبر کی ہے کہ نہ بش طاقتور ہے، نہ ٹرمپ طاقتور ہے، نہ ٹونی بلیئر طاقتور ہے، نہ ملکہ الزبتھ طاقتور ہے، نہ پوٹن طاقتور ہے، سب تو وڈا تے طاقتور اللہ ہے، تے باقی سب طاقتوں نو چیلنج ہے۔ اس لیے دوسری ربائی ہونا دی کہ یا وسعت افلاق میں تکبیر مسلسل، یا خاک کی آغوش میں تسبیح و مناجات۔ دو تکبیریں، ایک جڑی اسمان تک جا رہی ہے تکبیر اللہ اکبر، ایک زمین دے وچ وڑ کے اللہ اکبر ہو رہی ہے۔ وہ مذہب مردان خود آگاہ خدا مست، وہ اپنے آپ کو سمجھنے والے کہ میں کون ہاں، خود آگاہ خدا مست، اللہ نہ محبت کرنے والے دا نعرہ ہے۔ اور اے مذہب ملا و نباتات و جمادات، اے کیڑیاں مکوڑیاں دا تے پودیاں دا تے زمین دے ذریاں دا مذہب ہے، او دے نال ہی مولوی بھی رل گیا، کوئی وچ ہی بس اللہ اکبر کری جا رہے ہیں، اور اٹھ کے کھلو کے جڑے اللہ دے باغی ہیں انہاں نو چیلنج نہیں کرتا۔ اور اسے گل نو مزید ثابت کرنے واسطے وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، یاد کرو جب موسیٰ نے اپنی قوم نو کیا، یا قوم اے میری قوم، لِمَ تُؤْذُونَنِی، میں نو کیوں تنگ کر دے ہو، وَقَدْ تَعْلَمُونَ أَنِّی رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ، جدوں کہ تسی جان دیو کہ میں تہاڈے وال بھیجیا اللہ دا رسول ہاں۔ اشارہ ہے کہ جدوں موسیٰ علیہ السلام نے انہوں نے لڑن دا حکم دیتا کہ تسی لڑ کے جا کے آؤ اسی فتح کریے فلسطین نو، تو اتھے تورات دے حکماں نو جاری کریے۔ انہوں نے کہا کہ اِذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ، موسیٰ تسی رب نو لے کے جاؤ، اپنے رب نو تے لڑو، اسی آئے بیٹھے ہیں، جدوں فتح ہو جائے تو سانو بھی لے جانا۔ فَلَمَّا زَاغُوا، تے جدوں وہ پٹھے ہو گئے، یعنی انہوں نے نبی دا حکم منن تو انکار کرتا، اَزَّاغَ اللَّهُ قُلُوبَكُمْ، اللہ تعالیٰ نے انہوں نے دلوں میں موڑ دیتا۔ جدوں انہوں نے اللہ دے پیغمبر تو منہ موڑ لیا تو اللہ انہوں نے دلوں میں موڑ دیتا۔ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ، تے اللہ یہو جے نافرماناں نو کدی رستہ نہیں دکھاندا۔ وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ یا بنی اسرائیل، تے یاد کرو جدوں عیسیٰ ابن مریم نے کیا، اے یعقوب دے پترو، اے بنی اسرائیل، انی رسول اللہ الیکم، میں تہاڈے وال بھیجیا اللہ دا رسول ہاں، مصدقا لما بین یدی من التورات، خوشخبری دیندے آیا، تصدیق کردے آیا، سچا کہندے آیا انہوں جو میرے سامنے تورات وچ موجود ہے۔
و مبشرن اور خوشخبری دینے آیا بے رسول نے ایک ایسے پیغمبر دی یاتی من بعدی جڑے میرے بعد تشریف لے آن گے اسمہ احمد اور نام احمد ہوگا صلی اللہ علیہ وسلم فلما جاءہم بالبینات تو جدوں کھلیاں نشانیاں لے کے معجزے لے کے آئے قالو بنی اسرائیل کہنے لگے ھذا سحر مبین یہ تو کھلا جادو ہے ومن اظلم ممن افترى علی اللہ الکذب اور اس تو ود کے ظالم کون ہے جڑا اللہ دے بارے جھوٹ کہے وہ یدعی الی الاسلام جدوں کہ انہوں اسلام ول بلایا جا رہا ہوئے واللہ لا یہدی القوم الظالمین تو اللہ ایسے ظالماں نو ہدایت نہیں دیندا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم یعنی یہ بنی اسرائیل دے 3 زمانے انہاں دی تاریخ دے پہلا حضرت موسیٰ علیہ السلام دا دوسرا حضرت عیسیٰ علیہ السلام دا تے تیسرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہن پھر انہوں دعوت دیتی جا رہی ہے کہ بندے بن جاؤ اللہ دے رسول آخری رسول نو من لو وہ پچھان رہے ہیں کہ اللہ دے رسول ہیں لیکن منن تو انکار کرتا کہ جب انہوں نے اسلام پر بلایا جا رہے ہیں پھر بھی اللہ تے جھوٹ بن دین اللہ تعالیٰ ایسے ظالماں نو ہدایت نہیں دیندا اور انہاں دی پہلے دن تو کی مرضی ہے اللہ دے دین نو بجھا دئیے اس چراغ نو بجھا دئیے پھوکاں دے نال یریدون لیطفئوا نور اللہ بافواہہم یہ چاہندے ہیں کہ اللہ دے نور نو اپنی پھوکاں دے نال بجھا دین واللہ متم نورہ ولو کرہ الکافرون جدوں کہ اللہ اپنے نور نو مکمل کرن والا ہے پاویں کافراں نو جنہ ہی برا لگے ایک ہی گل ہے یہ بھی مختصراً سمجھ لو حضرت آدم علیہ السلام دی کی تعلیمات سان دا کوئی ذکر نہیں قرآن شریف وچ حضرت نوح حضرت صالح حضرت نوح حضرت ہود حضرت صالح یہ حضرت ابراہیم علیہ السلام تو پہلے دے 3 پیغمبر ہیں انہاں دی دعوت دے وچ صرف عقیدے دی دعوت ہے اللہ نو منو وہ سوا کوئی تہاڈی عبادت لائق نہیں میں وہ بھیجا رسول ہاں اللہ کو ڈرو تو میرے آکھے لگو میں تہاڈے کو منگدا کچھ نہیں اس تو بعد حضرت ابراہیم علیہ السلام انہاں 3 تو بعد تے حضرت ابراہیم دے بھتیجے لوط علیہ السلام وہ جس قوم ول بھیجے گئے وہ ایک معاشرتی برائی دے وچ پئی ہوئی سی کہ مرداں دے درمیان ہم جنس پرستی بجائے عورتاں نال وہ شہوت پوری کرن دے مرد آپس وچ شہوت پوری کرتے سن اور یہو جہے جڑے لوگ ہوندے نے انہاں واسطے جوان بچے یعنی سمجھو کہ 12 15 17 سال دے جڑے منڈے نے وہ سب تو زیادہ انہاں دے پسندیدہ ہوندے انہاں ول بھیجے گئے تے حضرت لوط علیہ السلام نے اس عقیدے دی دعوت دے نال اس تو بھی روکیا انہاں نو پر باز نہیں آئے اس بعد حضرت شعیب علیہ السلام آئے وہ ایک ایسی بستی ول بھیجے گئے جڑے 2 تجارتی رستیاں دے ملاپ دے اوتے واقع سی اور وہ کی کرتے سن انہوں نے اپنی دکاناں بنا لیاں منڈیاں بنا لیاں تے سارا چاروں پاسے دا مال اپنے کول خرید کے تے اگے بیچتے سن چاروں پاسے تو آن والے تاجراں کول اور ڈنڈی مارتے سن حضرت شعیب نے وہ تو منع کیتا پھر یہ باز نہیں آئے اس بعد حضرت موسیٰ علیہ السلام آئے انہوں نے ذمے سی کہ تسی بنی اسرائیل نو آزاد کراؤ انہوں نے فرعون دے نال گل کر کے عقیدے دی دعوت دے کے پہلی گل انہوں نے ہوئی کہی کہ بنی اسرائیل نو میرے نال بھیج دیو وہ نہیں منیا اس بعد حضرت عیسیٰ علیہ السلام کوئی نواں دین کوئی نویں دعوت لے کے نہیں آئے اس تو بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے کہ وہی جڑا دین جڑا پہلے ایک دیوا کی طرح بلیا سی پھر بلب بنیا پھر سرچ لائٹ بنیا اور پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شکل دے وچ سورج بن گیا تانوں پتہ ہے کہ دیوا بالیے تے موٹا موٹا راہ لبدا ہے بلب بال دئیے تے ہو ذرا بندے بھی پچھانے جان لگ پیندے لیکن جدوں سورج نکلدا ہے تے زمین تے پیا وال بھی نظر آن لگ پیندا تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوتے دین آ کے مکمل ہو گیا یہ ہمیشہ تو چاہتے رہے کہ اسی اللہ دے نور نو پھونکاں تو بجھا دئیے پھونکاں دے نال پھونکاں مار مار کے بجھا دئیے پر اللہ اپنے نور نو مکمل کرنے والا ہے پاویں کافراں نو کڈا ہی برا لگے تے اللہ نے آ کے اپنے آخری پیغمبر دے اوتے آ کے دین نو مکمل کرتا روشنی پوری جڑی دیوے تو شروع ہوئی سی وہ سورج بن گئی تے دین مکمل ہو گیا اللہ تعالیٰ نے اس دین نو مکمل کرن دے واسطے ہر لحاظ نال ایک وقت جڑا ہے او دے نال کیتا ہے انسان شروع ہوئے ایک جوڑے تو ایک زمین تے کون آیا آدم علیہ السلام تے حوا علیہ السلام ایک جوڑا آیا زمین دے اتے انہاں دے آیا اولاد ہوئی اس اولاد دی آپس دی شادیاں ہوئیاں خاندان بنتے چلے گئے خاندان قبیلے بنے قبیلہ تو بعد نسلاں بنیاں قوماں بنیاں
مدینہ جڑی سی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے آن تو بعد ایک ریاست بن گئی کہ میثاق مدینہ دے وچ یہ طے ہویا سی کہ ہر قبیلہ اپنے اندر آزاد ہوئے گا، جنہوں اسی آج کہنے ہیں انٹرنلی اٹونمس، خود مختار ہوئے گا. ایک قبیلہ دوسرے دے معاملے دخل نہیں دے سکے گا، وہ دا اپنا قانون، اپنا نظام، سارا کچھ اپنا ہوئے گا. لیکن قبیلیاں دے آپس دے معاملات وہ مشورے دے نال طے کیتے جان گے، ٹیبل تے بیٹھ کے لڑن دی بجائے. تے جے وہ میز تے بیٹھ کے مسئلہ حل نہ کر سکن تو پھر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا فیصلہ آخری فیصلہ ہوئے گا. ایک ریاست بن گئی. تے اج بھی 2020 دے وچ بھی پولیٹیکل سائنس اس تو اگے نہیں گئی. آج بھی سب تو اعلیٰ تصور جڑا وہ کہدا یونائٹڈ اسٹیٹس آف امریکہ، انڈیا وہ اینیاں ساریاں سٹیٹس ہیں، پاکستان یہ اینے سارے صوبے ہیں، اور 18ویں ترمیم دے وچ وہ صوبے جڑے سن وہ خود مختار ہو گئے بہت حد تک. کچھ چیزاں جڑیاں صرف وفاق کو رہ گئی ہیں. لہذا انسانیت ترقی کردیاں جتھے پہنچنا سی وہ پہنچ گئی. اسی طرح ہی جس طرح میں عرض کیتا ہے کہ جس طرح وہ ہدایت ودیاں اتنے پہنچی تے جڑی اجتماعیت سی وہ بھی اپنی انتہا تے پہنچ گئی. تے ہن یہ وقت سی کہ اللہ تعالیٰ اپنے آخری پیغمبر نو بھیجدا تے اپنی آخری ہدایت جڑی ہے وہ نازل کر دیندا، اور وہ قرآن شریف ہے. اور قرآن شریف نازل ہوندیاں 23 سالاں دے وچ آخر او آیت بھی قرآن شریف دے وچ آ گئی، الیوم اکملت لکم دینکم، اج اسی تہاڈے واسطے تہاڈا دین مکمل کرتا، واتممت علیکم نعمتی، اور تہاڈے تے اپنی نعمت پوری کر دیتی، ورضیت لکم الاسلام دینا، اور میں تہاڈے واسطے اسلام دی شکل وچ بطور دین دے راضی ہو گیا. اور یہ جڑا نور مکمل کرنا سی تے روشنی پوری کرنی سی، اس مقصد دے واسطے هو الذی ارسل رسولہ بالہدی، اللہ ہی ہے کہ جنہیں آخری پیغمبر نو بھیج دیتا دو چیزاں دے کے، الہدی قرآن شریف دے کے، ہدایت دے کے یعنی قرآن شریف دے کے، والدین الحق، اور سچا دین یعنی دین اسلام دے کے، لیظہرہ علی الدین کلہ، تاکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اس دین نو کل دے کل دین تے غالب کر دیں. وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ، خواہ مشرکہ انہوں جنہ ہی برا لگے. اچھا ایک فرق دیکھو کہ 8ویں آیت دے اخیر تے جتھے نور دی گل سی، روشنی دا مکمل ہونا، اتھے کیا بھاویں کافراں نوں برا لگے. لیکن جتھے اللہ دے دین دے غلبے دی گل ہے اتھے کیا بھاویں مشرکاں نوں برا لگے. مسلمان جنہ بھی گیا گزرا ہوئے وہ قرآن دی تعلیم نو، بھاویں وہ ناظری دی تعلیم ہوئے، بھاویں حفظ دی ہوئے، بھاویں تجوید دی ہوئے، انہوں چنگا سمجھے گا، چلو دین دا کام ہو رہا ہے تو میرا بھی حصہ پا لو. لیکن دین دا غلبہ اس سارے مشرکاں نو برا لگے گا، پیڑا لگے گا، بھاویں وہ مسلمان ہی کیوں نہ ہون. مشرک کون ہوندا ہے تے کافر کون ہوندا ہے، یہ فرق سمجھ لو. کافر تو ہے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ دا رسول نہ منن والا، وہ کافر ہے. مشرک کون ہے؟ جڑا اللہ نو مندا بھی ہے پر نال شرک بھی کرتا ہے. یہ مسلمان بھی ہو سکتے ہیں. ہن شرک دیاں کئی شکلیں، کسے نو اللہ دا پتر یا دھی کہنا یہ بھی شرک ہے. اللہ نو کسی چیز تو نکلیا مننا، یا اللہ تو کوئی چیز نکلی ہے مننا. جس طرح ہندو مت دے وچ اس پوری کائنات نو مادے نو اللہ دے وجود تو نکلیا سمجھا جاندہ. کچھ لوگ سمجھ لینا چاہو کہ اللہ دا وجود ختم ہو گیا تو مادہ رہ گیا، مادہ بن گیا. کچھ سمجھتے ہیں کہ اللہ تے مادہ حل ہو گیا، حلول دا تصور ہو گیا. کچھ سمجھتے ہیں کہ اللہ کچھ شکلیں ظاہر ہو گیا، سب شرک دیاں شکلیں. اسی طرح اللہ تعالیٰ نو حکومت دے وحدہ لا شریک نہ سمجھنا، کیونکہ اس صورت دا اصل مضمون ہوئے اللہ دی حاکمیت نو قائم کرنا، اللہ نو وڈا کرنا. تے مشرک کون ہے؟ جڑا بھی اللہ نو وڈا نہیں سمجھدا، بھاویں وہ مسلمان ہوئے بھاویں وہ کافر ہوئے. مثال کے طور پہ
ہر مسلمان جانتا ہے کہ اسلام دا ایک وراثت دا قانون ہے. اس قانون دے مطابق جدوں کوئی مسلمان مردا ہے تے جتھے او دے پتر او دے جائیداد دے وارث بنتے ہیں تے تیاں بھی نال وارث بندیاں. یہ فرق ہے کہ پتر نوں جے 2 حصے ملتے ہیں تے تیاں نوں 1 حصہ ملتا ہے. پتر نوں 2 حصے تے تھی نوں 1 حصہ, لیکن ہے تو صحیح نا 2 حصہ. لیکن اج پنجاب دے وچ, کے پی دے وچ اور سندھ دے وچ, بلوچستان دے وچ کنے مسلمان ہیں جڑے اپنی بھیناں نوں او حصہ دے کے دین دن خوشی دے نال. کوئی جڑا بڑا تیر ماردا نا وہ بھین نوں پہندا آپ تو حصہ تو نہیں لینا. ہن کہڑی بھین ہے جڑی کہ میں حصہ لینا ہے؟ انہوں پتہ ہے کہ جے میں کہتا میں لینا ہے تے پھر نے میرے نال سب کچھ مکا دینا ہے. ٹھیک ہے, پھر میری قبر تے نہ میری منجی میں ہاتھ نہ لائی. یہ گل جڑی ہے وہ بیچاریاں نوں نہیں دیندی اجازت. تے کہڑے روکیا انہوں نے؟ جے اج اسلامی حکومت آ گئی, اللہ دا دین غالب ہو گیا, تو وہ گل جڑی حضرت ابوبکر نے فرمائی تھی رضی اللہ تعالیٰ عنہ جدوں انہوں نے خلافت دا چارج سنبھالیا, تو انہوں نے کہا جی اج تہاڈے چوں ہر طاقتور میرے سامنے کمزور ہے اور ہر کمزور میرے سامنے طاقتور ہے. ہر طاقتور میرے سامنے کمزور ہے, جب تک وہ کولو حق وصول نہ کر لوا جڑا انہیں لوکاں دا کھویا ہے میں وصول نہ کر لوا واپس. اور ہر کمزور میرے سامنے طاقتور ہے جب تک میں او دا حق انہوں دوا نہ دیواں. تے اج اگر اسلام دے غلبہ ہوندا اسلام دا تے ہر عورت مظلوم جڑی ہے وہ طاقتور ہوئے گی اسلامی حکومت دے سامنے جو تک کہ اسلامی حکومت انہوں حق نہ دباوے. تے پھر کیا وہ لوگ جڑے اپنی بھیناں دا حق مار کے بیٹھے کیا وہ یہ پسند کرن گے کہ اللہ دا دین آوے؟ کدی بھی نہیں آوے. تے مشرک دا جڑے ہون گے سو ہون گے عقیدے دے مشرک جڑے مسلمان بھی اللہ دا حق نہیں سمجھتے کہ وہ دا حکم چلے صرف, انہاں ساریاں نوں اسلام دا غلبہ چنگا نہیں لگے گا. کیونکہ اسلام دے دین دا پھیل, اسلام دی روشنی دا پھیلنا یہ صرف کافراں نوں برا لگے گا, مسلمانوں نوں چنگا لگے گا. واللہ اعلم. یا ایھا الذین آمنوا, اے ایمان والے ہو, هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم. ہن اس آیت دے نال پچھلی آیت نال ملا کے پڑھو اینوں کہ اللہ نے اپنے پیغمبر نوں اس مقصد واسطے بھیجیا ہے. اور جڑا 5ویں آیت اسی پڑھ کے آئے ہیں موسیٰ علیہ السلام دا ذکر, کیا موسیٰ علیہ السلام گھٹ سن؟ موسیٰ علیہ السلام, حضرت موسیٰ علیہ السلام بھی اللہ دے بڑے اچے پیغمبر سن, بڑے جلیل القدر پیغمبر سن علیہ الصلوۃ والسلام. لیکن وہ اللہ دے دین نو غالب نہ کر سکے. کیوں؟ انہاں دی امت نے, انہاں دے منن والیاں نے, بنی اسرائیل نے انہاں دا ساتھ نہیں دیتا. حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بھی اپنے ساتھیاں نو یہ ہوئی کیا کہ آؤ میرا ساتھ دیو اللہ دے دین نو غالب کرنے واسطے. لیکن انہوں نے ساتھیاں نے کی کیا؟ اللہ دے رسول تسی سانو اصحاب موسیٰ نہ سمجھو, تسی سانو موسیٰ دے ساتھی نہ سمجھو جڑا نے موسیٰ علیہ السلام ٹکا جا کھرا کوڑا جواب دیتا سی کہ تسی آپ جا کے اپنے رب نو لے جا کے لڑو, اسی آ بیٹھے ہیں, اسی تاڈے ساتھی ہیں, تسی بسم اللہ کرو, اسی تاڈے نال ہیں. غزوہ بدر تو پہلے جڑے مشورہ لیا سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہ دیکھو ایک ہزار دا لشکر آ رہا ہے تے ایک ادھروں قافلہ آ رہا ہے. اللہ نے خوشخبری دیتی ہے کہ جدھر بھی تسی جاؤ گے اسی تانوں کامیاب کریں گے, دسو کدھر جانا ہے. آپ صلی اللہ علیہ وسلم دا اپنا دل ہزار دے لشکر ول سی. آپ نے لوگوں کو پوچھا تے ایک تو ایک ود کے تقریراں کیتیاں صحابہ کرام نے کہ اللہ دے رسول کرو بسم اللہ اسی تاڑے نال ہیں. تو فرق کدا ہویا؟ فرق ساتھیاں دا ہویا. حضرت موسیٰ بھی کٹ نہیں سن تے اللہ دے آخری نبی تو ہوئی آخری نبی, اللہ دے محبوب بندے سب تو زیادہ. لیکن فرق کتنے آیا؟ فرق ساتھیاں دا آیا. اللہ دے پیغمبر دے ساتھیاں نے اپنی جاناں قربان کرتی ہیں اپنے نبی دے, اللہ دے نبی دے گل نو پورا کرنے واسطے. حضرت موسیٰ علیہ السلام ایڈے وڈے محسن اپنی قوم دے, ایڈے وڈے محسن اپنی قوم دے, پر انہیں شکرے نکلے, انہوں نے جواب دیتا. ہن مسلمانوں کو کیا جا رہا ہے یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم. ایمان والے ہو, کیا میں تانوں ایک ایسی تجارت نہ دساں, ایک ایسا سودا نہ دساں کہ اگر تسی وہ اپنی جان مال انویسٹ کرو, لگاؤ
तुंजीकुम मिन अज़ाबिन अलीम, तो वह सौदा तुहानूं एक तकलीफ देने वाले अजाब तो बचा लवे। की सौदा हो? तुमिनूना बिल्लाहि व रसूलिही व तुजाहिदूना फी सबीलिल्लाहि बि अमवालिकुम व अनफुसिकुम ज़ालिकुम खैरुल लकुम इन कुंतुम तालमून। और वह सौदा ये है कि तुसी अल्लाह ते उहदे रसूल ते ईमान रखदे हो और अल्लाह दे रस्ते च जिहाद करदे हो अपने मालां ते अपनी जानां दे नाल, ये तुहाडे वास्ते बेहतर है जे तुसी समझो। उस तो बाद यगफिर लकुम ज़ुनूबकुम, ये जिहड़ा मज़ारे मजजूम आया इत्थे वो ये दस रहा है कि जवाब शर्त है और पहली जिहड़ी आयत है ये सिर्फ शर्तिया जुमला है कि अगर तुसी अल्लाह ते उहदे रसूल नूं मन्नो ते अल्लाह दे रस्ते च अपनी मालां ते अपनी जानां नाल जिहाद करो तो तुहाडे वास्ते बेहतर होएगा। यगफिर लकुम दुनूबकुम, तो अल्लाह तुहाडे गुनाहों नूं बख्श देगा। व युदखिलकुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार, और तुहानूं ऐसे बागां च दाखिल करेगा जिन्हां दे थल्ले नहरां वगदियां होणगियां। व मसाकिन तय्यबतन फी जन्नाति अदन, और हमेशा दे बागां दे विच रहण दे उम्दा घर होणगे। ज़ालिकल फौजुल अज़ीम, यह है सब तो वड्डी कामयाबी। वो उखरा, और एक होर भी कामयाबी है, केड़ी? तुहिब्बूनहा, जिहड़ी तुहानूं बहुत ही पसंद है। वो की है? नसरुम मिनल्लाहि व फतहुन करीब, अल्लाह दी मदद आएगी तो जल्दी फतह मिल जाएगी। व बशरिल मोमिनीन, और ए पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम मोमनां नूं इहदी खुशखबरी दे दिओ। ये दूसरे दर्जे की कामयाबी है। अव्वल दर्जे की कामयाबी जिहड़ी वो आखिरत की कामयाबी है। और जदों बंदा ये सबक बंदे नूं भुल जाता है, बंदा काला पै जाता है, तो वो ये चाहता है कि बस दुनिया की कामयाबी मिल जाए, तो कोई ना कोई ऐसे हरकत बंदे को हो जाती है जिहदे नाल दुनिया भी खराब हो जाती है तो आखिरत दा भी खराब होने का अंदेशा होता है। इस वास्ते कि आखिरत तो बड़ी खास चीज़ है, वो आखिरत दे चाहण वालिआं नूं मिलदी है, उन्होंने नहीं मिलती जिहड़े आखिरत दे ख्वाहिशमंदी ना होण, जिन्होंने आखिरत की चाहत ना होवे। तो असल कामयाबी आखिरत की कामयाबी है। यानी अगर तुसी अल्लाह के रस्ते जिहाद करोगे तो अल्लाह तुहाडे गुनाहां नूं बख्शेगा, तुहानूं जन्नत विच लै जाएगा हमेशा हमेशा वास्ते। असल कामयाबी है। हाँ, दूसरी जिहड़ी तुहानूं पसंद है वो भी देगा। वो जरूरी नहीं कि एक नस्ल च देवे, जिहाद जारी रहेगा, एक नहीं तो अगली नस्ल कामयाबी होगी। लेकिन जेड़े भी लोग होंगे, मैनूं सहाबा दी मिसाल लै लो कि हज़रत हमज़ा रज़ी अल्लाह तआला अन्हु और हज़रत मुसअब बिन उमैर रज़ी अल्लाह तआला अन्हु मदीने की ज़मीन दे हल किहने जाके वाया? वो मुसअब बिन उमैर ने जाके वाया रज़ी अल्लाह तआला अन्हु, लेकिन वो तो वो शहीद हो गए। उन्होंने तो इस्लाम का गलबा नहीं देखा, असल कामयाबी तो उन्होंने मिल गई। हाँ, बाकी साहबा ने दूसरे दर्जे की कामयाबी भी देखी, और अज भी दोबारा इस्लाम का गलबा इस तरह ही होएगा। बहुत सारे जिहड़े मुजाहिदीन हैं वो अल्लाह के रस्ते दाना दे के चले जाएंगे, वो हल चला के चले जाएंगे, वो सुहागा फेर के चले जाएंगे, वो ज़मीन बना के चले जाएंगे, बीज सुट के चले जाएंगे, लेकिन वो फल कौन खाएगा? वो होर खाएंगे। वो दूसरे दर्जे की कामयाबी है। असल कामयाबी आखिरत की कामयाबी है। या अय्युहल्लज़ीना आमनू कूनू अंसार अल्लाह, ईमान वाले हो अल्लाह के मददगार बन जाओ। कमा क़ाला ईसा इब्न मरियम, जिस तरह मरियम के पुत्र ईसा ने किया सी अलैहिस्सलाम, मन अंसारी इल्लाह, कौन है मेरी मदद करने वाले अल्लाह के रस्ते च। यानी पहले क्या अल्लाह के मददगार बन जाओ, फिर समझाया कि अल्लाह के मददगार का दूसरा की है कि अल्लाह के रसूल दे उस मिशन जो दे साथी बन जाओ, उहदियां बाहां बन जाओ, उहदे हथ बन जाओ। क़ालल हवारियूना नहनु अंसारुल्लाह, ते हवारी कहने लगे असी अल्लाह के साथी हैं। फ़आमनत ताइफ़तुम मिन बनी इसराईला, बनी इसराइल की एक जमात ईमान ले आई ईसा अलैहिस्सलाम से। ये कौन है? ये ईसाई हैं। वह कफरत ताइफा, ते दूसरी जमात ने इनकार किया, ये यहूदी रह गए। यानी हज़रत ईसा अलैहिस्सलाम भी तो यहूदी सन ना, बनी इसराइल चो सन। हज़रत मूसा अलैहिस्सलाम के पैरोकार सन, यहूदियों के विच ही भेजे गए सन बनी इसराइल दे विच। लेकिन हुण तकसीम हो गई, जिन्होंने ईसा अलैहिस्सलाम नूं मन लिया ये ईसा अलैहिस्सलाम ते ईमान ले आने वाले हो गए, ये ईसाई कहलाए, और जिन्होंने ईसा अलैहिस्सलाम नूं नहीं मनिया वो यहूदी रह गए।
فَأَيَّدْنَا الَّذِينَ آمَنُوا عَلَىٰ عَدُوِّهِمْ، تے اسی مدد کیتی ایمان والیاں دی انہاں دے دشمناں دے خلاف، فَأَصْبَحُوا ظَاہِرِينَ، تے او غالب ہو گئے۔ دیکھ لو تاریخ دے وچ عیسائی غالب ہوئے یہودیاں تے، ہن بھی یہودیاں اپنی سازشاں چوسیاں کر کے عیسائیاں دے ذریعے ہی دنیا دا نقشہ جڑا ہے تبدیل کرنے دی کوشش کر رہے ہیں، لیکن غالب عیسائی ہیں، لیکن اے اپنی سازشاں تو ادھروں ادھروں کر کے اپنے کام کرتے رہتے ہیں عیسائیاں دی معرفت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یسبح للہ ما فی السماوات و ما فی الارض الملک القدوس العزیز الحکیم۔ یہ سورت جمعہ ہے، سورت دا نمبر 62۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے جڑی کامیابی حاصل کی تھی، جہدے بارے میں کیا کہ حضور نے کیا گیا کہ فذکر بالقرآن من یخاف وعید، کہ تسی قرآن دے ذریعے ہر اس شخص نو نصیحت کردے رہو جڑا میری ڈانٹ تو میری جھاڑ تو ڈردا ہوئے۔ اللہ تعالیٰ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے یہ جماعت کتوں تیار کی تھی، کس طرح تیار کی تھی؟ قرآن شریف سنا سنا کے تیار کی تھی۔ فرمایا آسمانہ تے زمین دی ہر شے اس اللہ دی تسبیح کر دی ہے جڑا بادشاہ پاک زبردست تے سیانا ہے۔ هو الذی بعث فی الامیین رسولا منہم، اوہی تو ہے جنہیں ان پڑھاں چ مکے دے لوگ یہ ان پڑھ کہلاندے ہیں، امیین کہلاندے ہیں۔ دو انہی وجہ بیان کی گئی ہیں، ایک تا ام القرا یعنی عرب دا کیپٹل، عرب دا دارالحکومت مکہ ہے، کوئی منے یا نہ منے، بلکہ سائنس تو نہیں ثابت کر رہی ہے کہ پوری دنیا دا سینٹر آف گریویٹی جڑا مکہ ہے، بالکل ایکویٹر دے اوتے واقع ہے، خط استوا دے اوتے۔ تے ام القرا دے رہن والے یہ امیین ہیں۔ دوسرا بنی اسرائیل بنی اسماعیل، حضرت ابراہیم علیہ السلام دے دو پتر اسماعیل علیہ السلام تے اسحاق علیہ السلام۔ حضرت ابراہیم علیہ السلام دی اولاد بنی اسماعیل ہے جڑی عرب وچ آباد ہے، اور بنی اسرائیل حضرت اسحاق دے پتر حضرت یعقوب دا لقب ہے اسرائیل یعنی عبداللہ۔ تے بنی اسرائیل کون ہے؟ یعقوب دی اولاد، حضرت یعقوب علیہ السلام دی اولاد۔ انہاں کول یعنی حضرت اسحاق نبی، حضرت یعقوب نبی، حضرت یوسف نبی، پھر جننے بھی سانوں پیغمبراں دے نام یاد ہیں انہاں چوں اکثر جڑے نا وہ ہوئی انہاں دی اولاد چوں ہیں۔ حضرت سلیمان، حضرت داؤد، حضرت زکریا، حضرت یحییٰ، حضرت عیسیٰ، یہ سارے کون ہیں؟ یہ سب اسرائیلی پیغمبر ہیں۔ انہاں چ رسول بھی آئے، ایک تو بعد دوسرا، دوسرے تو بعد تیسرا، اور کتاباں بھی آئیاں، یعنی تورات، زبور، انجیل، یہ تینوں کتاباں بنی اسرائیل چ آئیاں۔ لیکن عرباں دے ہوتے حضرت اسماعیل دی اولاد تے کوئی کتاب نہیں آئی، تو اے انہاں دے مقابلے تے وہ اہل کتاب ہیں تے ان پڑھ ہیں، بے کتاب ہیں۔ لیکن اللہ نے ساری کسر پوری کرتی، انہاں تے قرآن نازل کیتا، انہاں دے وچ آخری پیغمبر کھڑا کرتا اللہ تعالیٰ نے۔ هو الذی بعث فی الامیین رسولا، اللہ ہی تو ہے، اوہی تو ہے جنہیں امیین دے وچ اپنا ایک رسول کو اٹھایا، ایک رسول کھڑا کیتا، منہم انہاں دے وچوں ہی، یتلو علیہم آیاتہ، جیڑا انہاں نو اللہ دی آیتاں پڑھ پڑھ کے سناندا ہے، ویزکیہم، تے انہاں دا تزکیہ کردا ہے، انہاں نو پاک کردا ہے، ویعلمہم الکتاب والحکمہ، اور انہوں کتاب اور حکمت دی تعلیم دیندا ہے، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اور اس تو پہلے وہ کھلی گمراہی سن، بالکل پٹکے سن۔ وَآخَرِينَ، یعنی یتلو علیہم امیین دے ایک رسول اٹھایا انہاں دے وچوں، جیڑا انہاں نو قرآن دی آیتاں پڑھ پڑھ کے سناندا ہے، انہاں نو پاک کردا ہے، کتاب اور حکمت دی تعلیم دیندا، اور نال ہی دوسریاں نو بھی۔ یہ میں تے تسی کون ہیں؟ اسی دوسرے ہیں، ساڈے چوں جڑے کرشی ہیں، جڑے عرب دے رہن والے ہیں، وہ تو امیین دے وچ ہو گئے، باقی اسی دوسرے سجے کھبے دے رہن والے، سانوں بھی اللہ دے پیغمبراں دے نائباں نے، انہاں دے ساتھیاں نے درجہ بدرجہ یہ دین ساڈے کول پہنچایا، اور سانوں یہ آیتاں پڑھ پڑھ کے سنائیاں۔ وڈی گل نہ شمار ہوئے تے میں بھی انہاں خادماں چوں ایک جڑا تانوں قرآن شریف پڑھ کے سنا رہا ہاں۔
ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਉੱਤੇ ਉਤਰਿਆ ਹੈ ਕੁਰਾਨ ਤੁਹਾਨੂੰ ਪਹੁੰਚਾ ਰਹੇ ਹਾਂ ਇਸ ਜ਼ਰੀਏ ਦੇ ਨਾਲ, اور پھر اللہ کرے گا تاڑے جو بہت سارے لوگوں نے توفیق دے گا وہ پھر یہ کلام ہور زیادہ چنگے طریقے دے نال میرے نالوں بہتر وہ ہوراں نوں سنان گے، پھر ہوراں نوں سنان گے. یہ ہوئی سلسلہ جڑا یہ آخرین و آخرین منہم انہاں جو دوسرے بھی لما یلحقوا بہم جڑے حالی انہاں دے نال آ کے رلے نہیں. وہو العزیز الحکیم، اور اللہ زبردست تے سیاںا ہے. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، یہ سب اللہ دی عنایت ہے. اللہ جس چاہتا ہے اپنا فضل کرتا ہے، اپنی عنایت کرتا ہے، اپنا انعام دینا ہے. واللہ ذو الفضل العظیم، اللہ تعالیٰ بڑے فضل والا ہے، بڑی عنایت والا ہے. مثل الذین حملوا التوراۃ ثم لم یحملوها، انہاں لوگاں دی مثال جنہاں نوں تورات دتی گئی وہ حامل تورات ہوئے، ثم لم یحملوها پھر انہوں نے انہوں اس طرح نہ چکیا جس طرح چکنا چاہیے سی. کا مثل الحمار یحمل اسفارا، انہوں دی مثال اس کھوتے دیے جس دے کتاباں دا پار لاتا جاوے. ایک کھوتے واسطے برابر ہے کہ وہ تے رون لاد دیو، اٹاں لاد دیو، ریت لاد دیو، مٹی لاد دیو، یا کتاباں لاد دیو، یا سبزی لاد دیو. اوڑا کام میں اتھوں چک کے اتھے پہنچا دینا. جنہاں لوگاں تے اللہ دی کتاب نازل ہوندی ہے اگر وہ بھی اتنا ہی کام کرن کہ ایک کتاب نو ایک تھان تو چک کے ادب دے نال دوسری تھان پہنچا دین تے اتھوں چک کے اتھے پہنچا دین تے پھر وہ کھوتے ہی ہیں، انسان نہیں. انسان دا کی کام ہے کہ وہ کتاب جڑی وہ دی ہدایت واسطے آئی ہے انہوں کھول کے پڑھن. تو انہوں لوگوں دی مثال جڑے انہوں تورات دیتی گئی، حامل تورات بنایا گیا، وہ قرآن نو تورات نو چک کے ادھروں ادھر لے جاندے رہے، ادھروں ادھر لے آندے رہے، پر انہوں نے کھول کے انہوں پڑھیا نہیں، وہ دی ہدایت تے عمل نہیں کیتا، وہ دے حکمت نہیں چلے. وہ اس طرح ہی ہیں جس طرح کھوتے ہون جہاں تے کتاباں جڑی ہیں لاتیاں گئیاں ہون اور اتھوں چک کے ادھروں ادھر لے کے جاندے ہون. بیسا مثل القوم الذین کذبوا بآیاتنا، کوئی یہودی تو ایسا نہیں ملے گا جڑا تورات نو نہ مننے، لیکن کوئی انہوں دا طرز عمل ہے کہ جنہوں کیا گیا انہوں نے تورات دا انکار کیتا. بیسا مثل القوم الذین کذبوا بآیاتنا، بہت بری مثال ہے انہاں قوماں دی، انہاں لوگاں دی جنہاں نے اللہ دی آیتاں نو جھوٹا قرار دیتا. واللہ لا یہدی القوم الظالمین، تے اللہ ایسے ظالماں نو ہدایت نہیں دیندا. ظلم کیوں ہوندا ہے؟ زیادتی کرنا، کسی دا حق مارنا. اللہ دی کتاب دا ایک حق سی کہ انہوں پڑھیا جاندا، وہ دے تے عمل کیتا جاندا، انہوں سمجھا جاندا، تو انہوں دوسرا تک پہنچایا جاندا. اج اسی کون ہے؟ اسی قرآن دے حامل ہیں، اس تو ہی بڑا ساڈا مقام ہے. جی اسی قرآن شریف دے حق ادا نہ کریے، انہوں اللہ دا کلام نہ سمجھیے دل تو، وہ دی تلاوت نہ کریے باقاعدگی نال، انہوں سمجھیے نہ، اس تے عمل نہ کریے تے انہوں دوسرے تک نہ پہنچائیے، تو پھر اسی ظالم ہیں. اسی خوش قسمت ہیں کہ سانو قرآن لب گیا، پر اسی بڑے ظالم بن گئے کہ اسی ایک قرآن نہ آپ پڑھیا، عمل کیتا تے سمجھا، نہ دوسرے نو سمجھایا، پڑھایا، نہ عمل دی دعوت دیتی. بڑا خطرہ ہے کہ قیامت والے دن دوسرے کافر ساڈا گریبان پھڑن کہ یا اللہ ایسی قوم، ایسی امت تیرے نبی دی جڑے کول تیرا کلام سی، تیرا قرآن سی، انہوں نے ساڈے تک پہنچایا نہیں تو اسی کی جواب دیاں گے. اللہ بچاوے اس تو، سانو توفیق دے کہ اسی اپنا فرض ادا کریے، ظالمہ چ نہ ہوئیے. جڑی اللہ دے نبیاں نو منن والی ہوے اس نو مسلمان قوم کہندے. عام طور تے انہوں غلط فہمی ہو جاندی ہے کہ اسی اللہ دے بڑے چہتے پیارے ہیں تو سانو کسی نہیں پوچھنا. ساڈو پہلے یہودی اس مقام تے کھلوتے سن کہ انہوں نے تورات دیتی گئی سی، انہوں نے سینکڑے نبی آئے سن، بلکہ شاید ہزاراں چ ہی ہون گے. کئیاں انہوں نے قتل کیتا، کئیاں نہ ویسے اختلاف کیتا، انہوں دی گل نہیں منی جس طرح موسیٰ علیہ السلام دی نہیں منی. سب نے یہ غلط فہمی کہ اسی اللہ دے بڑے پیارے ہیں تو اسی سیدھے جنت تے جانا ہے. اج سانو بھی یہ غلط فہمی ہے. تو فرمایا قل یا ایھا الذین ہادو، اے پیغمبر کہو اے یہودیو، ان زعمتم انکم اولیاء للہ، اگر تہاڈا خیال ہے کہ تسی اللہ دے بڑے پیارے ہو من دون الناس لوکاں دے مقابلے تے،
فتمنوا الموت ان کنتم صادقین. تے پھر تسی مرنا کیوں نہیں چاہتے؟ پھر موت دی تمنا کرو، منگو دعا کہ یا اللہ سانو مار دے تے نہ ملیے جا کے جلدی اسی. اگر سچے ہوتا تانوں ٹڈوں پتا ہے کہ تسی غلط گل کر رہے ہو. جے تسی ٹڈوں گل کر رہے ہو تو پھر تانوں مرنا چاہیے، پھر دنیا کیوں تک کھا رہے ہو؟ وَلَا يَتَمَنَّوْنَهُ أَبَدًا بِمَا قَدَّمَتْ أَيْدِيهِمْ. تے پیغمبر کدی موت دی تمنا نہیں کرن گے، کدی موت نہیں منگن گے. اس واسطے انہوں پتا ہے کہ اسی اگے بھیجا کی ہویا، آخرت ساڈے واسطے ہے کی. وَلَا يَتَمَنَّوْنَهُ أَبَدًا، کدی موت دی تمنا نہیں کرن گے. بِمَا قَدَّمَتْ أَيْدِيهِمْ، او دے ہونے آیا جو کچھ انہیں اگے بھیجا ہے. وَاللَّهُ علیم بالظالمین، اللہ انہاں ظالمانوں خوب جاندا ہے. قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ، اے پیغمبر انہوں نے کہو کہ او موت جدے کو اس دور بھج دیو، فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، تو تانوں آ کے ملے گی ضرور. ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ، پھر تسی واپس لے آندے جاؤ گے او دے کول جڑا چھپیاں تے کھلیاں ساریاں گلاں دا جانن والا ہے. فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ، تے پھر تانوں دسے گا تسی کی حرکتاں کی کرتوتاں کردے رہے ہو. اچھا ہن اے جڑا قرآن شریف دے پڑھان دا نظام سی، یہ جڑا دتا گیا سانوں، او کسی جمعے دا نظام سی، تعلیم بالغاں دا نظام. اور اسے دی ٹھڑ پیڑ ہے. ہن اے کرونا وائرس دے بہانے نمازاں اور جمعے خاص طور تے بند کرائے جا رہے ہیں. ایک غلط فہمی ہے دشمناں دی کہ شاید اے جڑے مسلمان مسجد جاندے ہیں جمعے والے دن تے واز سن دین مولوی صاحب دا، شاید وہ دی وجہ تو انہاں دی دال نہیں گل رہی. پر اللہ نے بھی بڑے بندوبست کیتے ہیں. سوشل میڈیا جڑا انہوں نے بنایا سی اپنی مقصوداں دے واسطے، الحمدللہ ہن اسی تا جمعے دا خطبہ بھی وہ آن لائن دے رہے ہیں. تے اللہ تعالیٰ نے بندوبست کیتے ہیں. اے میرا خیال ہے اے ترجمہ تسی بھی آن لائن ہی سن رہے ہو گے. یہ سب انہوں نے بنائی ہیں چیزیں جڑی کہ اللہ دے فضل و کرم دے نال دین دے واسطے استعمال ہو رہی ہیں. وہ نظام کی سی؟ وہ جمعے دا نظام سی. یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع. ایمان والے جدوں جمعے والے دن تانوں نماز واسطے بلایا جاوے، جمعے دی اذان ہو جائے تے اللہ دی یاد ول اللہ دا دی نصیحت سنن واسطے پجو. یعنی دوڑ کے جانا، مسجد دوڑ کے جانا منع ہے. مطلب یہ ہے کہ بس جلدی کرو، سارے کام چھڑ کے وذر البیع، سودا بیچنا چھڑ دیو، دنیا دا کاروبار چھڑ دیو تو اللہ دا واز سنن واسطے، اللہ دی کتاب دی واز سنن واسطے مسجد پہنچ جاؤ. مسلم شریف دی روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جمعے والے دن 2 خطبے ہوندے سن. آپ انہاں دونوں خطبہ دے درمیان تھوڑی دیر بیٹھتے سن، تشریف رکھتے سن. یہ ہوئی دینے سی کہ 2 خطبے درمیان امام جائے تھوڑی دیر بیٹھتا ہے، پھر دوبارہ دوسرا خطبہ شروع کرتا ہے. یقرأ القرآن و یذکر الناس، تے انہاں اپنے خطبیاں دے وچ آپ قرآن شریف پڑھتے سن تو لوگوں کو نصیحت کرتے سن. تو قرآن شریف دی نصیحت ہفتہ وار دا پروگرام جڑا ہے وہ کی ہے؟ وہ ایک خطبہ جمعہ ہے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم سورۃ قاف دے وچ میں دسیا سی کہ حضور صلی اللہ علیہ وسلم تقریباً ہر جمعے دے خطبے سورۃ قاف ضرور سناندے سن. لوگوں نے نصیحت کرنا کہ یہ زندگی کل زندگی نہیں، اصل زندگی وہ زندگی ہے. پچھلے جڑے نے نبیوں دا انکار کیتا، رسولاں نوں نہیں منیا، انہاں دا کی انجام ہویا، تسی بدلے پتر بن جاؤ. ذالکم خیر لکم ان کنتم تعلمون، اے تہاڈے واسطے بہتر ہے جے تسی سمجھو. حضرت عبداللہ ابن عباس دی ایک روایت ہے کہ پہلے بنی اسرائیل نوں بھی جمعے دا دن دتا گیا سی عبادت واسطے، اور اس طرح دتا گیا جس سانوں ہے کہ ایک خاص وقت ہے جدوں بلایا جاوے تے کاروبار چھڑ کے مسجد پہنچ جاؤ تے نماز تو فارغ ہو جاؤ، تو کھلر جاؤ زمین چ اپنا کاروبار کرو. یہودیاں نے اپنی عادت کے مطابق کیا موسیٰ علیہ السلام نوں کہ نہیں موسیٰ جمعہ نہیں ہفتہ. تو اللہ میاں نے کہا پھر ٹھیک ہے جے دن تہاڈی مرضی دا تو پھر ٹائم ساڈی مرضی دا، پھر تسی سورج نکلن تو لے کے تے سورج ڈبن تک دنیا دا کوئی کاروبار نہیں کر سکتے. سانوں وہ اجازت پھر دوبارہ دیتی گئی، فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ، جدوں نماز مک جاوے تو زمین وچ کھلر جاؤ. وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ، اللہ دا فضل تلاش کرو، یعنی اپنی معاشی دوڑ پج کرو. وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا، لیکن اللہ نو بہت زیادہ یاد کرتے رہو.
لعلکم تفلحون، تاکہ تسی کامیاب ہو جاؤ۔ جس طرح عید دے وچ خطبہ ہوندا نا، نماز تو بعد خطبہ ہوندا ہے۔ ایک روایت دے وچ پہلے مسلماناں دا بھی خطبہ جڑا سی جمعے دا، یہ نماز تو بعد ہوندا سی، تے لوکاں نے سمجھا نماز ہو گئی۔ جس طرح عید دے وچ کئی لوگ عید پڑھ کے بھج جاندے نے، خطبہ نہیں سنتے، اس طرح ہی مسلماناں دا معاملہ سی کہ خطبہ نماز تو بعد ہوندا سی۔ تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم ایک دفعہ خطبہ دے رہے سن، قحط پیا سی، تے اونٹاں دی گھنٹیاں دی آواز آئی، تو کچھ لوگوں نے سمجھا کہ غلہ آ گیا ہے، وہ حضور صلی اللہ علیہ وسلم نو کھلوتا چھڑ کے تے بھج گیا ادھر۔ وہ کیا گیا وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفضوا إِلَيْهَا، تے جدوں وہ کوئی سودا ویچ دین، تجارت دیکھ دین یا کوئی تماشا دیکھ دین، انفضوا إِلَيْهَا تے ادھر بھج جاندے، وَتَرَكُوكَ قَائِمًا تے تانوں کھلوتا چھڑ دیندے۔ قُلْ مَا عِندَ اللَّهِ خَيْرٌ مِّنَ اللَّهْوِ وَمِنَ التِّجَارَةِ، اے پیغمبر انہاں تو واضح کر دیو، انہاں نوں دس دیو کہ جو کچھ اللہ دے پاس ہے، جو کچھ اللہ دے کول ہے، او تماشے تے تجارت تو بہتر ہے۔ واللہ خیر الرازقین، اور اللہ تعالیٰ بہترین رزق دین والا ہے، بہترین کھوان والا ہے۔ بارک اللہ لی ولکم فی القرآن العظیم ونفعنی وإیاکم بالآیات والذکر الحکیم۔ فمحمدنا هو سيدنا فالعز لنا لإجابته، الله الله